السلام علیکم، ہیلو، ہائے تے فیر اک واری السلام علیکم۔ تے کی ایہہ حال تہاڈا؟ میں ہاں پروین مسعود، تہاڈے ساریاں دے نال موجود ٹی وی تنویر بخاری توں۔ تے ٹی وی تنویر بخاری تے تسی تازہ بتازہ ویڈیوز ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن نوں دباؤنا نہ بھلنا، تاکہ ساڈی کوئی نویں ویڈیو جدوں وی تہاڈے تک اپڑے تے تہانوں اوہدا فوراً توں پتہ لگ جاوے تے تسی ساڈے اس ٹی وی تنویر بخاری دا آنند ماندے رہو۔ تک تک کے بشر عجیب چیزاں، جدوں تیکراں روے حیران ہوندا۔ تک تک کے بشر عجیب چیزاں، جدوں تیکراں روے حیران ہوندا۔ جدوں تیک نہ دلوں سوال مکن، تدوں تیکراں بال انجان ہوندا۔ تک تک کے بشر عجیب چیزاں، جدوں تیکراں روے حیران ہوندا۔ جدوں تیک نہ دلوں سوال مکن، تدوں تیکراں بال انجان ہوندا۔ کسے جاہل دے کولوں ایہہ ہار جاندا، جیہنوں بڑا ای علم تے مان ہوندا۔ کسے جاہل دے کولوں ایہہ ہار جاندا، جیہنوں بڑا ای علم تے مان ہوندا۔ ہر دانے نوں نہیں ایہہ پتہ لگدا، اندر لکیا کوئی نادان ہوندا۔ ہر دانے نوں نہیں ایہہ پتہ لگدا، اندر لکیا کوئی نادان ہوندا۔ ویکھے جیہڑا وی آقا نوں خواب اندر، ہر کسے دا ایہو ای بیان ہوندا۔ اوہدی صورت تفسیر اے صورتاں دی، اوہدا چہرہ ہے عین قرآن ہوندا۔ ویکھے جیہڑا وی آقا نوں خواب اندر، ہر کسے دا ایہو بیان ہوندا۔ اوہدی صورت تفسیر اے صورتاں دی، اوہدا چہرہ ہے عین قرآن ہوندا۔ لوڑ اوہناں نوں کاہدی اے کلیاں دی، کیہڑا عاشقاں کول سامان ہوندا۔ بھاویں جاپدے ہون پئے ساہ لیندے، واسا اوہناں دا قبرستان ہوندا۔ سانبھی جاندی نہیں کمبنی دل کولوں، ہجر دیندا وجود نوں بھان ہوندا۔ سانبھی جاندی نہیں کمبنی دل کولوں، ہجر دیندا وجود نوں بھان ہوندا۔ درد انج کریندا اے چھیڑ خانی، درد انج کریندا اے چھیڑ خانی، آیا ہویا جو کوئی طوفان ہوندا۔ کھڑ اٹھدا خوشی چ پھل وانگوں، غمی وچ ہے کیوں ہلکان ہوندا۔ نال جمدا نال ای مر جاندا، دکھ سکھ بندے دا ہان ہوندا۔ نال جمدا نال ای مر جاندا، دکھ سکھ بندے دا ہان ہوندا۔ جتھے ہر کچجے دی منگ اے ہو، کوئی ٹرے تے پچھ کے ٹرے اوہنوں۔ جتھے ہر کچجے دی منگ اے ہو، کوئی ٹرے تے پچھ کے ٹرے اوہنوں۔ ایسی رہتل دے وچ بخاریا او، جین ایڈا وی نہیں آسان ہوندا۔ ایسی رہتل دے وچ بخاریا او، جین ایڈا وی نہیں آسان ہوندا۔